اللہ پاک آکھیا اٹھ میں بول میرا عیسیٰ، بول میرا عیسیٰ، اج تیری ماں تے انگلی اٹھ کھلوتی آ، ماں دی صفائی بھی دے، ماں دی طہارت تے پاکیزگی بھی بیان کر تے نال نال اپنی نبوت دا بھی اعلان کر۔ معلوم ہویا کوئی ماں والے پاسے انگلی اٹھائے تو ماں دی صداقت دی گواہی دینی چاہیے جی۔ لہذا مریم عیسیٰ دی ماں او بھی صدیق ہے، اس سالے پاسے کوئی انگلی اٹھائے تا اس دی صفائی واسطے اللہ اس دے پتر نو چا کھڑا کریندا ہے، پتر نو آدا اپنی ماں دی صفائی دے۔ پر مسلمانوں تہن خوشخبری ہوئے، مسلمانہ دی ماں او تا مریم صدیقہ ہے، عائشہ مریم اسلام ہے، کچا کھوچا اے مریم اسلام ہے۔ میری ماں عیسیٰ علیہ السلام دی ماں صدیقہ تے انگلی اٹھیے، اللہ نے اس سے دے پتر نو آکھیا وکیل صفائی بن ونج، وکیل صفائی بن ونج، اپنی ماں دا وکیل صفائی بن۔ مسلمانوں میری ماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا تے انگلی اٹھیے، اللہ چاہویا خدا دی قسم میرا ایمان ہے، میرا رب چاہویا حضرت عائشہ دی صداقت دی گواہی سورج دیویا، چند دیویا، ستارے دے منا، پتھر پہاڑاں دے منا، زمین دا ایک ایک ذرہ تے حبہ میری ماں دی عصمت دی صداقت دی گواہی دیویا۔ لیکن میرے رب نے پہاڑاں نو، پتھراں نو، چشمیاں نو، زمیناں نو، آسمان تے سورج ستاریاں تے چند نو نہیں آکھیا، میرے نبی دے یاراں نو بھی نہیں آکھیا تساں اپنی ماں دی صداقت دی گواہی دیو۔ مسلمانوں میرا رب مریم اسلام صدیق دی تھی واسطے میرا رب خود وکیل صفائی بن گیا۔ اللہ کے گواہی دے من لگتا میں رب آکھدا عائشہ دا دامن پاک ہے۔